جنہ نبی سونی دی محبت اور عقیدت وچ پیار وچ ماہ رمضان دا ادب احترام حیا کیتا، خدا دی قسم اللہ دا نبی انہوں نے راضی تھی وینے۔ بخارا شریف دا شہر سی تے مجوسی بازار وچ پھردا ودا سی تے نکا جا بال یو دے نال ماہ رمضان دا مقدس مہینہ مجوسی بھا دے پجاری کو آدن نکا جا بال پچھائی مجوسی اگے سودا گھندائی ماہ رمضان دا مہینہ بخارا دا شہر ہے۔ اچانک نکا بچہ جو ہے اسی میں کسی دکاندار کو چیز گدی منہ چپا کے منہ مار لگ گیا، پیو جی میں پیچھا ویکھے کہ میرا پتر منہ پہ مار دے کچھ کھانا پہ انہیں رکھ کے تھائیں چمیٹ ماری وہ بدبختہ مسلمانہ دے روزن تو کھانا پہ ہیں سمجھ آن دی کوئی ہے کوئی استاد جی روزہ جو نیم رکھا وقت خدا تو جو نہ چھپے نہیں تو وہ بندیاں تو یہ سونا نہیں گا نا استاد جی خدا تو جو بنا میں اس تو مگا ودا دلیر ہیں اللہ تو نہیں ڈردا بندیاں تو ادھا مراد ہے تھی نہ پہ نا جیڑا بدبختہ دے جی جو خدا تو بندہ نہ چھپاوے اس تو مراد میں اللہ تو نہ ڈردا بندیاں تو ڈردا کفر ہے جیڑا بندے جملہ آتا ہے جی خدا تو جو بندہ نہ چھپاوے تو بندیاں تو کیا چھوے کفر ہے کفر جی ڈھانا پہ ہے ایڈا زراور تھی گیا اللہ تو نہیں ڈردا کیا میں سجدے نہ چاہنے کیا پیا کہنا ہے جو میں جی اللہ تو نہ چھپے اس تو مراد جو میں اللہ تو نہ ڈردا نا مجوسی آئی اگ دا پجاری آئی پتر کو رکھ کے چمیٹ ماری بدبختہ مسلمانہ دا روزہ ہے تو منہ پیا مار دیں پتر آکیا بابا کیوں پیا مار دیں اس اگر تے کو شرم نہیں آنا میں رمضان ہے مسلمان روزی نہ لے تو نے دے سامنے منہ پیا مار دیں فرمایا بابا چلو میں تے کھانا لیکن روزہ رکھیں دے تو بھی تو نہیں تکڑا پتر ہے اگر روزہ تو بھی رکھیں دے تو نہیں نا فرمایا ٹھیک ہے میں روزہ نہ رکھیں نا لیکن انہاں دے حیا تا کرے نا ہن یہ کچھ گل کی تھی گھر گیا راتی ستیا مدینے والا نبی خواب تشریف لے آیا حضور فرمایا اٹھ جاگ میں مجوسیا سونا تسا کون آؤ فرمایا میں اللہ دا نبی میرا نام محمد مصطفیٰ ہے سونا کیویں آیا فرمایا تائیں آج میرے محبوب امتیاں دے روزے دا حیا کیتا ہے میں مدینے چ چل کے بخارا شریف دے شہر چ آ کے تے کلمہ پڑھاون واسطے آ رہا مجوسی روزے دار دا حیا کرے نبی سونا مدینے چٹر کے بخارا شہر آ کے کلمہ پڑھا چھوڑے نے زیارت عطا فرما چھوڑے نے اسا مسلمان تھی کہ نڑ تھی کہ رتے ڈپار لے تنور جی بھا لگی ست اسمانہ تے دھواں ہوتے پیا وینا اے بد نصیبہ اے جی کم والے آ گئے انہاں واسطے روٹی پہ پکینیا کم والی واسطے میری بھیڑاں تے میری دھیاں پکینیا او بھی کسی ہمر بنا چ پکا انہاں بھی چالے ویڑ جی تنور جو لایا ہی جیڑا نہیں جاندا اس کوئی دے سیری پئی رتے ڈپار جو دھواں نکلدا روزے دار حیا کرنا چاہیے اگر کوئی کام والا ہے پرانے دور دے تساں بزرگ بیٹھے آؤ پرانے دور دے اندر خدا دی قسم جڑے بزرگ روزہ نہ رکھ سکدے او کوٹھے دے اندر دروازہ بند کر کے پانی پینی ہونے اج دا اتنا نہ ڈر تھی گیا اتنا بے پرواہ تھی گیا تیرے سامنے سگریٹ پیچی پیا تیرے سامنے بیڑا چکھتے سی تیرے سامنے منہ مریندہ رہے سی بکروں آنگی کو شمل نہیں آنا حیا نہیں آندا بے بد نصیبہ انسان تو کچھ لمحہ واسطے تیرے اس حرکت تو پریشان تھی وے سی لیکن قبر چی ونجنا ہی قبر متھے لانی ہے جے نبی سونے فرمایا تیرے وچ اتنا حیا کو نہیں ماہ رمضان چ شریعہ منہ مریندہ ودنے کیا جواب دے کچھ کوئی نہیں روزے نال بندہ نہیں مردہ حضور فرمائے سومو لیتے سوہو حضور فرمائے جڑا بندہ بیمار ہے اور روزہ رکھی اللہ کو صحت عطا فرما لیجئے روزہ رکھو تے صحت پاؤ اگر بندہ روزے دی حالت جے مر ونجے تو اس تو چنگا مرنا ہے کیڑا ہو اس تو وڈا مرنا چنگا کوئی نہیں تو سجنوں تے بزرگوں خپے تے نہ تھی گئے نوجوان ساتھیاں نو میں یہ گلاں تاں سننا کیونکہ میرے نال شوق نال محبت نال میری تقریر سن دین تے میرا کامل یقین ہے میری گلاں تے غصہ ہی نہ کرے سن خپے تے نہ نوجوان ساتھیوں بالخصوص میں تھوڑا کو اصلاح واسطے گزارش کیتی ہے اپنی زندگیاں کو بچاؤ تھوڑی زندگیاں بڑی قیمتیاں نے نہ لوفر کو اپنے سنگی بناؤ تے نہ ماں پیو دی عزت کو اچھالو سنگت اس بندے نال لاؤ یاری اس بندے نال لاؤ جیڑا تے کو چرس تے افیم تے نشے والے پاسے گھن کے نہ ونجے بلکہ تیری انگل نپ کے تے کو اللہ دی گھر چ گھنوانی تے کو آگے نماز پڑھ روزہ رکھ نیک اعمال کر اے سنگت چنگی ہے اللہ دا قرآن دے قیامت لی سنگت دے بارے جے پوچھیا جاسی تیرے سنگی تیرے نال کیوں جا زندگی گزرے نال جے سنگت ہوسی چنگی تو پھر چنگیاں دے لڑ لگے ہوئے تو اللہ کتیاں کو بھی جنتی عطا فرما دے انسان تا انسان ہے اللہ تعالیٰ نیک لوکاں دی سنگت صحبت نصیب فرماوے